بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ تسیں ویکھ رہے ہو رحمانی نیوز۔ میں واں بابو غلام محی الدین۔ تے میں واں فوزیہ بٹ۔ افسوس دے نال خبر شامل کرنے آں سمبڑیال توں، جتھے سمبڑیال دے پنڈ ورسال کے دے وچ مقصود چیمہ نوں نامعلوم ملزمان نے کار دی طرف جاندیاں ہویاں فائرنگ کر کے قتل کر دتا ہے۔ ذرائع دے مطابق ملزماں نے 20 توں 25 گولیاں انھے واہ ماریاں اور دھند دا فائدہ اٹھاندے موقع توں بھج گئے۔ ایس افسوسناک خبر نوں مزید دسن گے سانوں ساڈے نمائندے نسیم رحمانی۔ تے جی نسیم رحمانی۔ جی بالکل، تھانہ سمبڑیال دے حد وچ موضع ورسال کے وچ مقصود چیمہ المعروف سوتا ولد اسلم چیمہ، جنہوں نامعلوم ملزماں نے گھروں باہر کھلو کے فائرنگ کر کے قتل کر دتا۔ دسن والے دسدے نیں کہ ملزماں نے 20 توں 25 فائر مارے اور دھند دا فائدہ اٹھاندیاں ہویاں نس گئے۔ تے میں نسیم رحمانی، چیف بیورو، رحمانی نیوز، سیالکوٹ توں جی۔ بہت شکریہ نسیم رحمانی صاحب۔